حضور دا چہرہ انور کیوں جیسی او ہن پیر میر علی شاہ پھر دی وضاحت کی تھی الطیف سرا من طلعته والشذب بدا مولا علی ابا جی نے حدیث بیان کی تھی پھر پیر میر علی شاہ نے وہ دی ترجمہ کی تھا الطیف سرا من طلعته والشذب بدا من وفرته فسکرت ہنا من نظرته نینا دیاں فوجاں جب چڑیاں مولا علی فرماندے حضور دے مبارک ابرو لمبے لمبے سن اتنے سونے کہ نہ پوچھو کیوں جاتے پیر میر علی شاہ پھر ایک کہنے دو ابرو قوس مثال دسن جتو نوکے میاد تیر چھٹن لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جانا کھان مولا علی فرماندے جنہیں ویکھیا تے پھر کیا اے اللہ دے رسولن تے جدوں قریب آیا تے پھر کہن تے مجبور ہو گیا نہ کوئی ہویا نہ کوئی ہو اس صورت نو میں جان آکھاں جانان کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانان سب بڑیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سنتد کریاں لاہو مخت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی علاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں انہا سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جاندیاں تے انہا بردیاں مفت وکاندیاں تے شالاوات وی آمنو گھڑیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا پیسا فرما دے نہ پوچھ کی میں بیان کر بس ہو گئی سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کھیاں کتھے جا لڑیاں